اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، امید ہے تسی سارے خیریت نال ہوسو جی۔ اج اساں آکھیا جی بھئی تساں سبزی منڈی اور فروٹ منڈی تے وزٹ کرا دیویے۔ اج ہے نے جی 1 رمضان اور تاریخ نے جی 19 فروری 2026۔ منڈی دے بڑے برے حالات نے جی، فروٹ دیاں قیمتاں جیہڑیاں نے آسمان نال گلاں کر رہیاں نے جی۔ مالٹا ہے نے جی 300 روپے درجن۔ اگر پلی دے ریٹ دی گل کریے تے 850 روپے پلی نے اور 1150 روپے۔ سبزی دیاں قیمتاں تقریباً ٹھیک ہی نے۔ اور جتھے تک فروٹ دی گل ہے، فروٹ تے اج جیہڑا نا غریب دی پہنچ توں باہر ہو گیا۔ ناریل دی اج دی قیمت جی 800 روپے دانہ، انگور 900 روپے کلو، کھجور جیہڑی نے ہلکے آلی 250 روپے کلو، اور جیہڑی تھوڑی بہتر ایرانی کھجور، اوہ 480 روپے کلو نے جی۔ سیب جیہڑا ہلکے آلا، اوہ 300 روپے کلو، اور ایہہ گولڈن سیب جیہڑا نے 400 روپے کلو جی۔ غریب اج فروٹ دی مہنگی خریداری کرن تے مجبور ہے۔ سارے سنگی دعا کرو کہ اللہ تعالیٰ جی آڑھتیاں اور دکاندار حضرات دے دل وچ رمضان دا خوف اور غریب دا احساس پیدا فرمان۔ آمین۔